حضور دے صحابہ نے نبی نال کنا پیار کیتا ہے. حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شادی ہوئی ہے. شادی دی پہلی رات مسلمانوں شادی دی پہلی رات جنگ عہد ایام چل دے پہنے. رات دا ویلا تے آمینہ دے لال نے اعلان فرمایا صحابہ آ جاؤ کافر مدینہ منورہ تے حملہ کرن لگے نے. آؤ جا کے میدان جہاد دے اندر کافراں دا مقابلہ کریے. کافراں دا مقابلہ کرنا واسطے حضور نے اعلان فرمایا. مسلمانوں صحابہ فوراً اکٹھے ہو رہے نے. حضرت حنظلہ بھی اپنے بستر تو اٹھے نے. غسل بھی نہیں فرمایا کہیں حضور دا حکم مندیا ہویا دیر نہ ہو جائے. حضور دی بارگاہ دے اندر حاضر ہون واسطے چار پائی تو اٹھے نے. بیوی عرض کر دیے اے میرے سر دے تاج مینوں ایتھے لیا کے مینوں چھوڑ کے کدے جا رہے ہو. حضرت حنظلہ یو کہندیا پہ نظر آندے نے اپنی بیوی نو پیغام سنا دیا ہوا نظر آ رہے نے. جنہ ویکھ لیا جنہ انہیں آکیا شادی ہوئی ہے میں نہ جاواں گا عذر ہے بہانہ ہے عذر لا لواں گا بہانہ لا لواں گا. میں کہ سونیا نہ ہے جدوں پیار کر رہی ہے اوتھے بہانے نہیں چل دے. پھر یاریاں نبھانیاں پیندیاں نے اوتے بہانے تے عذر تے بیمار ہون دا ناٹک تے بہانہ کر کے اپنے آپ نو بندہ بچا لوے. اینو عاشق نہیں کہندے تے فراڈیا کہندے نے. اینو عاشق نہیں کہندے تے دھوکے باز کہندے نے. اینو محبت نہیں کہندے تے ایکٹنگ کہندے نے. محبت ہوندی ہے جڑے میرے نبی دے صحابہ نے نبی نال کیتی ہے. شادی دا بہانہ نہیں لایا. یو کہندیاں پہ نظر آوندے نے کرما لیے تو تے آ جائیں لیکن تینوں نہیں پتا جن نے ویکھ لیا اسے ماہینوں او غیر والے نہ تک دینے. حضرت حنظلہ نے بستر چھوڑے ہے حضور دی بارگاہ دے اندر شامل ہوئے تے جنگ دے اندر چلے گئے نے. جنگ جاری ہے مسلمانوں جنگ کردیاں حضرت حنظلہ شہید ہو گئے نے. حضرت حنظلہ شہید ہو گئے نے. جدو جنگ ختم ہوئی ہے صحابہ ویکھ رہے نے صحابہ کتنے زندہ نے تے کتنے شہید ہو گئے نے. جڑے زندہ صحابہ نے آمینہ دلال نے انہاں دے وچ نظر دوڑائی ہے تے حضرت حنظلہ نظر نہیں آئے. اے جملہ جنوں سمجھ آ جاوے لازمی بولیا جے توجہ کریا جے. آمینہ دلال نال وفا کریے اللہ کی انعام عطا کردا ہے. جملہ سنیا جے دلاں وچ ٹھنڈ پہ جائے گے. نبی نے صحابہ دے درمیان نظر دوڑائی ہے حضرت حنظلہ نظر نہیں آئے. جڑے شہید ہو گئے نے انہاں وچ نظر کیتی ہے حضرت حنظلہ نظر نہیں آئے. آمینہ دلال نے انج نظر اٹھائیے نبی نے نظر اٹھائیے تک دیکھینے فرشتیاں نے نورانی تختہ بچھایا ہے اتے حضرت حنظلہ نو لٹایا ہے. اللہ نے فرشتیاں دی ڈیوٹی لگائی ہے. اے میرے فرشتیاں قبر تے اے دنیا تے بندہ مر جائے انہوں دا بھائی غسل دے رہا ہے انہوں دا باپ غسل دے رہا ہے ان محلے دا مولانا غسل دے رہا ہے. اے میرے نبی دا صحابی شادی دی پہلی رات حضور نال وفا دی خاطر بیوی نو چھڈ کے حضور دے در تے آ گیا ہے. ان اللہ نے شہادت ادا فرمائی ہے. اے میرے فرشتیاں نورانی تختہ بچھا لو اتے حضرت حنظلہ نو لٹایا ہے. مسلمانوں فرشتے نوری پانی دے نال حضرت حنظلہ نو آسمانہ تے غسل دے رہے. حضرت حنظلہ آسمانہ دے اتے توانو فرشتے غسل دے رہے. اے شانہ کیویں ملیاں نے اے مقام کیویں ملیا ہے اے عظمتہ کیویں ملیاں نے. حضرت حنظلہ یو کہندیاں پہ نظر آندے نے دنیا والے جے نظریہ تے سوچے بنا لئے کوثر دا پانی اوے جند لا اے مدنی دے نامے اونجوی جنہاں نوں دا آخر
آخری جملہ مل کے پڑھ لو اے اونج وی تے جانی جندلا کوثر دا پانی ہوئے اونج وی تے جانی اے اونج وی تے جانی ہوئے اونج وی تے جانی کوئی ارکان نال مر گیا کینسر نال مر گیا ایکسیڈنٹ نال مر گیا حادثے نال مر گیا کوئی مسلمان ہوئے گڈیاں تو ڈگ کے مر گیا کوئی مسلمان اور حادثے دے نال جا رہا ہے کوئی بیماری نال جا رہا ہے کوئی اپنی طبی موت جا رہا ہے مسلمانوں کسی نو اپنی زندگی گزار کے جا رہا ہے مرنا تے اونج وی ہے پر اے اونج وی تے جانی ہے جندلا